السلام علیکم جی، کی حال اے سارے دوست؟ امید کرنا ول ہووو گے۔ اج میں بہت ہی خاص تے اچھی گل تہاڈے واسطے اک لے کے آیا۔ کجھ نہ کجھ تسی اس گل چوں لے کے جاؤ گے۔ گل پوری سننی اے، سکپ نہیں کرنی، پوری ویڈیو دیکھیو، تہانوں کجھ نہ کجھ اس ویڈیو توں ملے گا۔ پہلیاں وقتاں دے وچ نا اک بندہ آیا سادہ جیہا دیسی۔ اوہ جدوں اپنی گڈ جو ہوندا سی لے کے جاندا پٹھا دتھا لین، اوہدا کتا وی بھج کے اس گڈ دے تھلے وڑ جاندا۔ گڈ توں مراد یعنی کہ کھوتا ریڑھی، اج کل جیہنوں اسی کھوتا ریڑھی آکھنے آں۔ پہلاں گڈ ہوندی، دانداں دے پچھے پانی ہوندی گئی نا۔ تے اوہ بھج کے اس کتے نے گڈ دے تھلے وڑ جانا تے اس کتے نے آکھنا کہ اپنے مالک نوں کہ تیری جیہڑی گڈ اے نا، ایہہ میں اپنے موڈھیاں تے چکی اے۔ مالک نے آکھنا، انجے گل اے یار، میری گڈ توں ہی چکی اے۔ اوہنے روزانہ جانے آ انج ہی گل آکھدے نے۔ تو اک دن نا اوہ مالک the mood ٹھیک نہیں سی۔ کتا کہندا اے کہ تیری جیہڑی گڈ اے نا، ایہہ میں اپنے موڈھیاں تے چکی اے۔ تو اوہ اس دن مالک دا غصہ، یعنی کہ اپنا موڈ ٹھیک نہیں آ۔ مالک کہندا، جیہڑی توں میری گڈ چکی اے نا اپنے موڈھیاں تے، ایہنوں لاہ سٹ، جو ہووے دا ویکھی جائے دی۔ اوہ کتا بھج کے گڈ دے تھلیوں باہر نکل گیا۔ جس ٹائم باہر نکلیا تاں اگوں دوجیاں کتیاں نے ویکھیا، نواں کتا، اوہناں دوڑ کے اوہدی کوئی لت بانہہ پھڑی، اوہنوں وڈھیا شڈھیا۔ اوہ بھج کے نا دوبارہ اسے ریڑھی دے تھلے آ گیا۔ تے جس ٹائم آ گیا تے اوہنے آکھیا کہ بھلا ہن چنگا میرا اگے بھو بنیا، میرا پتہ آیا کہ گڈ میں چکی اے، مالک نوں وی آیا گڈ ایہنے چکی اے، تے میرے ہی اوہ عزت کردا آیا، ہن اوہنوں وی پتہ لگ گیا گڈ میں نہیں چکی آئی۔ تے یعنی کہ بے شرم ہو کے نا، جس ٹائم اوہنوں دھپ شپ کنڈی تے چنگی پئی، کتیاں وڈھیا تے بھج کے ریڑھی تھلے وڑیا، اوہنے ساریاں گلاں سوچیاں، یعنی کہ شرمندگی دے۔ اج کل اس سوچ نوں اس طرح اپنا لیا اے کہ اگر اس کمپنی دے وچ یا اگر اس بندے دے کول میں نہ ہویا تاں ایہدا کاروبار تے رک جائے دا، یعنی کہ میرے توں بغیر تاں کاروبار چلن نہیں لیا۔ تے ایہہ وہم ہی ہوندے نے، مالکاں دی ریڑھی چلدی رہندی اللہ دے حکم دے نال، کدے رکدی نہیں ہے۔ تے اپنی جیہڑی عزت، اگر تہاڈے کول کوئی کم پیندا ہے، تہاڈی ذمہ داری ملدی ہے، تسی اس کم دے وچ ماہر ہو، بخوبی طریقے دے نال تسی اس نوں نبھاؤ، اچھے انداز دے نال۔ اللہ تہانوں عزت دتی ہے، اور یقین جانو مالکاں دی نظر چ تہاڈے اس توں زیادہ ڈبل، دو گنا زیادہ اگے تہاڈی عزت ہور ودھ جائے دی، تہاڈے تے ہور بھروسہ کرن دے، تہاڈی تنخواہ چ اضافہ ہو جائے دا۔ اگر تہانوں ایہہ میری گل صحیح لگی ہے، چنگی لگی ہے، میرے چینل نوں وی سبسکرائب کر دیو، نال بیل آئیکن نوں وی پریس کر دیو، تاکہ میری حوصلہ افزائی ہو جائے، اس طرح دیاں کوئی ہور اچھیاں گلاں تہاڈے کول میں لے کے آواں۔ دعاواں یاد رکھیو۔ اللہ حافظ۔